میرے پیارے نبی تبلیغ کر رہے نے انہاں مشرکین نوں آواز کر رہے نے اور مشرکین اگوں کی کہندے نے اللہ مل کر کے کہندے نے اگر محمد صلی اللہ علیہ وسلم سچ آکھ رہے نے حق لے کر کے آئے نے اگر انہاں دی گل سچی ہے نا تے اگوں کی کہندے نے کہندے نے فامطر علینا حجارتا من السماء او ائتنا بعذاب علیم کہندے نے پھر اللہ آسمان تو ساڈے اتنے پتھر برسا یا کوئی بہت بڑا عذاب لے کے آ یہ نہیں کہندے اگر تیرا نبی اے بندہ محمد صلی اللہ علیہ وسلم اگر یہ سونے محبوب سچ کہہ رہے تے اللہ سانو منن دی توفیق دے اپنے غلط عقیدے دیتے یقین ہے کہندے اگر یہ سچا ہے نا تے پھر ساڈے تے آسمان تو پتھر برسا ہن گل سنن والی ہے اور نال کہندے اب اتنا بی عذاب علیم یہ بھی حمزے نال ہے علیم یا پھر بہت بڑا کوئی دردناک قسم دا عذاب ساڈے تے اپنے واسطے یہ کہہ رہے ہیں اللہ اکبر تے اللہ کریم نے کی فرمایا ہے اگلی آیت اندر واہ جی واہ سورہ انفال دی وہ 32 نمبر آیت ہے جی جے دے جو عذاب رب کولو مانگ رہے نے کہندے نے پتھر برسا اللہ ساڈے تے جی محمد صلی اللہ علیہ وسلم سچے نے اگر یہ سچے نے حق لے کے آئے نے حق تے نے نا تے پھر ساڈے تے پتھر برسا اور آسمان تو بہت بڑا کوئی دردناک عذاب لے کے آ سورہ شورا دی اگے 33 ہاں جی جی سورہ انفال دی 33 نمبر آیت دے اندر اللہ کریم نے نال ہی فرمایا اللہ فرما دے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ کے اندر سونے دو چیزاں نے جتنی دیر تک تسی انہاں دے اندر موجود ہو میں عذاب انہاں نوں نہیں دیاں گا عذاب منگن والے انہوں عذاب اللہ کہندا میں اللہ نبی دی اتنی مخالفت کر دے نے انکار کر دے پے نے تے اللہ سونا میرے پیارے محبوب دی کتنی قدر کر رہا ہے میرے نبی دی کتنی عظمت بیان کر رہا ہے اللہ کہندا سونیا جنی دیر تک تسی انہاں وچ موجود ہو میں انہاں نو عذاب نہیں دیاں گا اللہ اکبر وما کان اللہ لیعذبہم ہاں جی اتنی دیر تک اسی سونیا عذاب دیندے ہی نہیں عذاب اللہ تے نازل کر دے ہی نہیں کنی دیر تک وانت فیہم جتنی دیر تک تسی انہاں دے اندر موجود ہو وما کان اللہ معذبہم وہم یستغفرون اور ادو تک بھی میں عذاب نہیں کھلاں گا جدو تک کہ لوگ استغفار کردے رہن گے جدو تک میرے کو معافیاں منگ دے رہن گے استغفار کر دے رہن گے او دو تک اللہ فرما دے نے کہ میں نہ تے عذاب نہیں کھلاں گا کرونا وائرس جیسے اور ہزاراں عذاب یہ کیوں آندے پے نے اسی لوگاں نے پیارے نبی تے ساڈے وچ موجود ہیں پیارے آقا تے اس ٹائم ساڈے وچ موجود ہیں نہیں ایک گل تے ختم ہوئی دوسری گل تے ہے عذاباں تو بچن واسطے کہ اسی اللہ دا دروازہ مل لیے رب دے سامنے سجدیاں چ پے پے کے روئیے اللہ نو منا لئیے استغفار کریے اپنے گناہاں دی معافی منگی اللہ کہندا ہے پھر بھی جڑے بڑے گناہگار کیوں نہیں ہو ہے جی لیکن معافی جڑی دیر تک مانگدے رہو گے میں عذاب کلاں گا ہی اللہ نے وعدہ کیتا ہے اللہ اپنے وعدے دی مخالفت نہیں جے کردا